قریب ہے چاچا میرے کو اجازت ہے کہ میں فرمایا قاسم قاسم تو میرے بھراری شمی ہے قاسم چپ کر لگا بنیا واتا بیا چاچا میرے کو اجازت ہے امام فرما بیا قاسم تو میرے بھراری شمی ہے کئی باری تاریخ دے جملے جناب قاسم آئے وقت واپس پل گئے نے سلا کے لے او جنا اون محمد لاج خیمے آئے ام فرما پوچھے قاسم اجا میدان نہیں گیا جناب قاسم فرما میں نا اماں میں جیندلے حسین دے قریب میں نا میں گوا دن قاسم تو میرے بھرا دی شبی قاسم تو میرے بھرا دی شبی ہے ام فرما فرمائے قاسم چاچا اجازت نہیں دیتا میری سینڈ نے جناب قاسم نے فرمایا قاسم تر دے ویلے باب تعویذ دیتا ہے او تعویذ کھولنے ام فرما نے جناب قاسم نے تعویذ دیتا ہے جناب قاسم تعویذ چاہ کے دور میں حسین دے قریب آ کے تعویذ دیتا نے میں انتی ذاکرہ ادب نال پڑھن دا عادیاں تعویذ نہ ہا بھرا دے نامے بھرا کو خط ہا بعض علماء فرمائے نے اس خط وچ لکھا ہویا ہا حسین ہر پیو دی آس ہوندی ہے جو میں پتر نو سہر پاواں حسین اگر وقت ملی میرے لال نو لہجے دا گھوٹ ضرور بناویں میرے امام نے خط پڑھے جناب قاسم دا ہاتھ پکڑے خیمے چ لے آئے زینب نے فرمایا عالیہ جی حسین کبرا نو سدو سلام تو سن دے رہن دو کربلا دے وچ شادی میں تا انج پڑھے کربلا وچ شادی نہیں بربادی ہوئی ہے میرے امام نے جناب قاسم نے تیار کیتا میرا حسن دا امام آیا تلوار دتی 13 سال دساں نے جناب قاسم دا جناب قاسم دے مد مقابل ایک ظالم ہے جس کا نام کتاب والے نے ارزخ لکھا ہے اس ارزخ دے 7 پتر اس نے بڑا ظلم کیتا ہے جناب قاسم دا میرے امام نے قاسم نے تیار کیتا ہے سرکار وفا نے قاسم نو چاہ کے زین تے سوار کیتا ہے اس علاقے والے او قاسم میدان وچ پہنچے بس میں اتنا پڑھنا ہی کوشش کرتا تیری اکھاں دے وچ کرا لواں اس علاقے والے او جناب قاسم میدان وچ پہنچے ابن شاہ دی آواز بھیاں دی ارزا قاسم ودا لڑدی ارزخ دی آواز بھیاں دی ملونا میں جوانا او 13 سال دا بچہ ہے میری توہین ہے جو میں اس بچے نال جنگ کراں اس ارزخ دے 7 پتراں نے اس نے پہلا پتر بھیجا ہے قاسم نے جہنم پہنچایا ہے وقت اس نے دوا پتر بھیجا ہے قاسم نے جہنم پہنچایا ہے تاریخ دے لفظ جناب قاسم نے ارزخ دے 7 پتر جہنم وچ پہنچائے ہیں وقت اس ارزخ خود میدان وچ آیا اس دا میدان جامڑا آغاز دی آواز بھئی آتی ہے قاسم بابے دی جنگ یاد آئی واہ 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 یہ حق بنتا ہے مظلومہ دے گا مجھ رو منتا غازی دی آواز بھئی آتی ہے قاسم بابے دی جنگ یاد آئی میرے قاسم نے کیو دیا وار کیتا ہے ارزق دا سر زمین تے آ جھٹا ہے غازی خیمہ تو دوڑے میدان جایا ہے قاسم نو لہایا ہے سینے نال لایا ہے گل چومے رو رو کے آنکھ ہے قاسم میں مجبورا بہوا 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 غازی دیا واب بیان دیئے قاسم میں مجبورا میرے امام نے قاسم نو واپس خیمے کھنائے حسین نے قاسم دا سینہ چومے مو چومے جنا واپس جو رہے قاسم نو قاسم دے مو دے نقاب کے حسین دے بچڑے کی تے تاریخ دے لفظ حسین دے جنا قاسم دے مو دے نقاب کی تے علماء فرمین دے جو حسین آکھائے جو کسے ظالم دی قاسم نو نگاہ نہ لگی قاسم میدان جب پہنچے سونی جنگ ودا کرے دا ایک ظالم نے ظلم کیتا ہے قاسم زمین دیا کھٹے رو رو گیا دے مولا
سلام سجے دے گھوڑے کھبے بھجن کھبے دے گھوڑے سجے بھجن تائی دا میں رو رو کے پیا دا قاسم دا لہنا ہایو زید یو تو نٹھا خیمے دو مظلوم میں او امام دے پہنچن ہایو تو پہلے وہ کیتا ظالمہ ان تقسیم شیعہ نو کیری گالے لوئے دیے جڑا پہنچے مولا ہایو لاش اتے کیتا ہر ٹکڑے تازی میں ہر ٹکڑے تو آ